نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حدیث پاک اندر موجود حدیث قدسی آقا فرماندے نے حدیث قدسی سن لے آج میرے تواڈے مصطفیٰ نے فرمایا ایسا اللہ دا بندہ ایسا میرا امتی جڑا گناہ کر کر کے زمین و آسمان دے خلال پر کر دے وے انہیں گناہ لے کے آ جائے انہیاں غلطیاں لے کے آ جائے توجہ توجہ آن والے ہو میرے وال تکیا جے میرے تواڈے مصطفیٰ نے فرمایا میرا امتی اینے گناہ کرے زمین و آسمان دا خلا پر کر دے اور رب ایسا قادر قدیر ہے اور میرے رب دی رحمت دا سمندر بے کنارہ ہے اللہ چاہے تے انہیں بھی گناہ معاف کر دے گا لیکن انہاں گناہاں دے اندر شرک دی امیدش نہیں ہونی چاہیے دی انہاں گناہاں اندر شرک نہیں ہونا چاہیے دا رب شرک معاف نہیں کرے گا رب مشرک نو معاف نہیں کرے گا کامیابیاں چاندے ہو میری جماعت دی دعوت نو قبول کر لے اور مشکل کشا کائنات دے اندر اللہ حاجت روا اللہ مشکل کشا اللہ رب العالمین دا قرآن آپ ہی تے نماز پڑھ دے ہو تے نماز دے اندر اقرار کر دے ہو ایاک نعبد و ایاک نستعین اللہ عبادت بھی تیری تے مدد بھی تے تو منگنے اور ظالمہ وضو کر کے اللہ دے کرم در وڑ کے ہاتھ بن کے اقرار پیا کرنا ہے اللہ عبادت بھی تیری ہے تے مدد بھی تے تو منگنے میں کنے تیرے شہر سیال کوٹ دے اندر ایسے نوجوان تے بزرگ تے ماما پہنا دکھاواں گا جیڑے اقرار کر رہے نے اللہ عبادت بھی تیری ہے تے مدد بھی تے تو منگنے اے نماز اندر تے مسجد دے اندر اقرار پہ کر دے ہو جدو مسجد تو باہر نکل دے ہو کوئی امام صاحب جا کے اپنی جبی جھکا رہے ہیں کئی خیران دے طرح تے اپنی جبی پیا جھکامنا ہے اور تو وعدہ کر کے تے وعدے دی خلاف ورزی پیا کرنا ہے آپ ہی تے نماز دی اندر تشہد دی اندر بندے ہو تے اقرار کر دے ہو التحیات للہ والصلوات والطیبات اللہ میں اقرار کرنا وا اے تشہد اندر بہ کے بھی اقرار کر رہا وا اللہ میری قولی فعلی مالی بدنی تمام قسم دی عبادت تیرے واسطے نماز اندر اقرار کر دے ہو باہر نکل کے پھر اقرار تو مکر جم دے ہو باہر نکل کے ہر ایک نے اپنا اپنا مشکل کشا بنایا ہے ہر ایک نے اپنا اپنا حاجت روا اللہ میری توبہ بنایا ہے نانا میرے ویرا قرآن پڑھ قرآن نو ترجمے نال پڑھ اگر قیامت دے دن دی ذلت تو بچنا چاہنا ہے رسوائی تو بچنا چاہنا ہے اگر قیامت دے دن دی ناکامی تو بچنا چاہنا ہے اور قرآن پڑھ لے عقیدہ تو ہی درست کر لے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اور لوگوں ساری کائنات دا مشکل کشا کون ہے میرا بیان ختم ہو گیا ذرا ذرا اقرار کر لو دوستو اقرار کرنا تے اس تے وفا بھی کرنی ہے ساری کائنات دا مشکل کشا کون ہے ساری کائنات دا حاجت روا کون ہے اے تہاڈا پروگرام پوری دنیا دے اندر لائیو سنائی دے رہے ہیں تے دکھائی دے رہے ہیں ہاتھ کھڑے کر کے اقرار کرو اللہ بلیک والی کانفرنس تے اسی وعدہ کرنے ہیں اج تو بعد ساڈا مشکل کشا عرش والا الہ ہے اج تو بعد ساڈا مشکل کشا عرش والا خالق و مالک ہے اللہ اکبر کبیرہ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا لوگوں کائنات دا نظام چلانے والا اللہ دنہ نو راتا اندر راتا نو دنہ اندر تبدیل کرنے والا بولو اللہ تے ہے وی کلا جندہ ڈیرا عرش اللہ الرحمن علی العرش استوا جندہ ڈیرا عرش معلا پھر میری گل مک گئی ترانہ سن لو تو عیدت میرا سلام اللہ اکبر کبیرہ اور دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی
سست نہیں ہونا، سست نہیں ہونا، ایکٹیو ہو جاؤ۔ جیڑا پیغمبر کائنات دا غلام ہے اور جسمانی طور تے بھی کمزور نہیں ہوندا تے روحانی طور تے بھی کمزور نہیں ہوندا، ایکٹیو ہو جاؤ، بیدار ہو جاؤ۔ اور دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات